بلے۔ سلیمان بیگ، تیرا بھرا۔ چل وے جوانا۔ بہت اچھا، بہت اچھا۔ بہت خوب، بہت خوب۔ شاباش۔ بہت خوب۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ کردے ہوئے تاڑ وجدیاں آئیاں دوڑاں۔ نصیر تے ظہیر، شاباش، شاباش۔ بابا جی محمد اشفاق باجوہ صاحب گدی نشین تشریف فرما جی۔ السلام علیکم سر۔ بڑا سوہنا نوجوان کرکٹر۔ 1.25 لکھ کسے دے۔ سوہنا سنیل جوان دا۔ جناب، اوتھے آ تسیں مٹی پے جانی گھٹ۔ شاباش۔ واہ جی واہ، بہت اچھے بھائی، بہت اچھے۔ لتاں ہر بندہ نہیں پھڑ سکدا بھائی، بہت اچھے۔ نہیں، نہیں، ہن اگلے پاسے ٹر گیا، فلوڑے جا کے پھڑ لیا۔ شاباش۔ انسپکٹر صاحب، محمد نصیر عرف نصیرا سندھی، شاباش۔ بندے گرمی ہوندے نیں۔ سارے تر جو اوہدے کول۔ ہاں جی، حفیظ صاحب۔ کس طرح دی ٹیم آ گئی اے؟ ہاں جی، ریفری صاحب، لاگے ہو اوہناں دے۔ اوہ کوڈی پان کے سارے اوتھے تر گئے۔ شاباش، شاباش۔ بہت اچھے، بہت اچھے۔ اس طرح۔ بہت اچھے، شاباش۔ چل بھائی جوان، بڑی بھا جی جوان دی۔ واہ بھائی واہ، بہت ہی تاڑیاں مارو جوان واسطے۔ شاباش۔ پاؤ جی کوڈی رانا صاحب، ادھروں انسپکٹر صاحب، وارم اپ ہووے، کوڈیاں پاؤ۔ چلو بھئی، شاباش۔ لو جی، انشاءاللہ گارنٹی ہے کہ آہ کوڈی دا سواد آئے گا۔ ذرا اک واری تاڑیاں مارو، تھوڑا گرم ہو جائے پلیئر۔ مارو تاڑیاں، شاباش۔ محمد نصیر کبڈل تے جاپھی محمد ابرار۔ اچھا جی۔ محمد ظہیر جاپھی۔ خوش آمدید کہندے نیں چوہدری غلام نبی صاحب اوہناں نوں، بھائی عباس صاحب، بھائی نعیم صاحب، بھائی مشتاق صاحب، سارے اپنے سنگیاں ساتھیاں نوں گراؤنڈ آون تے خوش آمدید کہندے آں۔ شاباش۔ چوہدری رفاقت صاحب، بھائی بوٹا صاحب، بھائی اشفاق باجوہ صاحب، بھائی عمران صاحب، احسان باجوہ صاحب، ایہہ سارے بھائیاں دی بڑی محنت تے کبڈی دا ایہہ میچ، ایہہ میلہ سجیا ہویا۔ شاباش، سامنے ہو گئے۔ ایہہ تجربہ کار ریفری نیں جی، سابقہ پلیئر جاندے نیں سارا کم۔ سامنے ہتھ ہو کے لاؤ۔ محمد نصیر نصر دے تے ظہیر دکن دے، اک پاسے کپتان حبیب اللہ، اک پاسے رانا علی۔ ہتھ لگ گیا جی، شاباش۔ بہت اچھے۔ اس طرح۔ او تاڑیاں ماریا کرو جدوں آواز آئے، تاڑیاں مارو، کوڈیاں وجن گیاں چنگا۔ شاباش محمد نصیر تے محمد ظہیر۔ بہت اچھے بھائی، شاباش۔ بہت اچھے، بہت اچھے۔ وکٹ پھڑن دی کوشش، نکل گیا نوجوان، تاڑیاں مارو۔ محمد نصیر، پاکستان ریلوے دی اچھا پلیئر۔ ہاں جی بھا جی۔ ہاں جی بھا جی۔ جناب اشفاق باجوہ صاحب، اوہناں دی طرفوں انعام دے۔ چلو بھائی، شابا مٹھو۔ چلو جی، شاباش۔ بسم اللہ جی، ہتھ لگ گیا جی۔ بہت اچھے، بہت خوب۔ آہندے نیں بعد جنہاں چ اک ٹیم ہو۔ واہ جی واہ۔ شاباش۔ بہت اچھے، تاڑیاں مارو یار، شاباش جانا دے۔ واہ جی واہ۔ نس گیا جی، پوائنٹ لیا جی مٹھو نے۔ ایہہ جیہڑا بھائی آ کبڈی پان آیا جی، جینوئن پنجاب پولیس دی کبڈی ٹیم the player اے، کچھا وی اوہناں دا، نکر وی اوہناں دی۔ کدی ایہہ بندہ پنجاب پولیس ولوں پہلی کبڈی پاندا ہوندا جی، لیکن بہت تگڑی کبڈی کھیڈی۔ ہالے وی کبڈی دے میداناں چ اپنے آپ نوں برقرار رکھیا، محنت نال، لگن نال، اپنے کبڈی نال، گیم دے عشق نال۔ ٹھیک ہے جی، تھوڑی دیر توں بعد اج دے اس کبڈی میچ دے اچیچے پروہنے مہمان خصوصی چوہدری غلام پاک صاحب تشریف لیا رہے نیں۔ انشاءاللہ تھوڑی ہی دیر توں بعد اوہ جلوہ افروز ہون گے سٹیج تے۔ اسی دل دیاں اتھاہ گہرائیاں نال اوہناں نوں خوش آمدید کہندے آں، چوہدری غلام عباس صاحب۔ اک بہت بڑا سیاسی افق تے چمکن والا ستارہ، بڑا ناں اوہناں دا، بڑا معتبر ناں سیاست دے میداناں وچ، چوہدری غلام عباس صاحب۔ چل بھائی سلمان ملک۔ احسن عباس صاحب، تاڑیاں جی۔ چوہدری غلام عباس صاحب، اوہناں دے بیٹے احسن عباس، احسن عباس صاحب جی، خوش آمدید، ویلکم جی، جی آیاں نوں۔ سیاست پاکستان دی، اوہدا اک بڑا طاقتور، بڑا نامور، بڑا معتبر ناں چوہدری غلام عباس صاحب۔ اسی خوش آمدید کہندے آں، ویلکم کہندے آں، جی آیاں نوں کہندے آں۔ اوہناں دے فرزند ارجمند محترم جناب احسن عباس صاحب، اوہ وی تشریف فرما اوہناں دے نال، اوہناں نوں وی خوش آمدید کہندے آں۔ چوہدری احسان باجوہ صاحب۔ چلو جی، بسم اللہ۔ سلمان ورک کبڈر تے محمد ابرار جافی، ٹیماں حبیب اللہ انسپکٹر دیاں تے شیر پنجاب رانے علی رضا دیاں۔ چلو بھائی۔ بہت اچھے، شاباش۔ بہت اچھے۔ شاباش، شاباش، تاڑیاں مارو۔ سلیمان بیگ تے ابرار، بہت اچھے، بہت اچھے۔ شاباش۔ بہت اچھے، کوشش کیتی، نمبر لے گیا سلمان بیگ، پہاڑ دا نوجوان۔ شاباش۔ آ جا، آ جا، چوہدری اشفاق باجوے کو۔ بھائی، بھائی، آپ کرو، بھائی۔ ایہہ ساری جیہڑی محفل لگی ہے، سجی ہے، ایہہ ساری رونق ایہناں سجائی ہے جی، ایہناں دے سنگیاں۔ 500 روپیہ اوہناں دی طرفوں۔ آ جاؤ، آ جاؤ۔ بھائی سلمان ورک صاحب، چوہدری احسن عباس صاحب تشریف فرما اپنے پورے جناب دوستاں دے نال۔ اوہ پرلے پاسے، پرلی سائیڈ تے جیہڑا بندہ کبڈی پان گیا ہے، لگا میں تعارف کرا دواں، ذرا غور کریو۔ کبڈی دا شاندار پلیئر ہے، لیکن جیہدے وچوں ایہنے ناں کمایا ہے ہیمر تھرو، جیہڑا گولا نہیں سٹدے۔ ساؤتھ ایشین گیم دے وچوں گولڈ میڈل، ذرا سرچ کریو نیٹ تے۔ ورلڈ پنجاب، جتھے جتھے وی پنجابی رہندے نیں، اک واری انڈیا چ ہوئی سی، اوہدے چ وی گولڈ میڈل۔ پاکستان چ میں یاد نہیں کنیاں نیشنل ہوئیاں نیں جنہاں دا ایہہ گولڈ میڈل ہے۔ 18ویں سکیل چ واپڈا دی ملازمت کردا ہے۔ پہلاں پولیس دے وچ سب انسپکٹر سی۔ ایہدا ناں ہے انسپکٹر حبیب اللہ تتلا۔ تاڑیاں مارو اک واری تتلے واسطے۔ شرافت گجر جافی تے حبیب اللہ تتلا۔ کبڈی دی جیہڑی ورلڈ پنجاب ہوئی سی، پنجابیاں دے وچوں ساریاں توں پہلے نمبر تے حبیب اللہ دی گولڈ میڈل۔ شرافت گجر تے حبیب اللہ انسپکٹر۔ میں چپ سی، چنڈاں دی آواز باہر ہونی چاہیدی ہے۔ بہت اچھے، شاباش۔ توبہ، توبہ، ٹرک دا تے کار دا مقابلہ۔ بہت اچھے۔ توبہ، توبہ۔ تاڑیاں مارو جی حبیب اللہ واسطے۔ بہت اچھے جی، بہت اچھے، شاباش۔ ٹرک دا تے کار دا مقابلہ۔ آ جاؤ، آ جاؤ انسپکٹر صاحب۔ مینوں کوئی بندہ 200 دے گیا لدھیانے، شاباش۔ صحیح ہے؟ ایتکاں بھائی رنگ اوہ نہیں جیہڑا خانیوالے رنگ ہوندا ہوندا بھائی اشفاق باجوہ صاحب۔ ایہدے بڑیاں رونقاں ہوندیاں ہوندیاں نیں، ایتکاں کم نہیں لبھدا پیا۔ کیوں جی تتلا صاحب؟ تاڑیاں جی، 500 روپیہ چوہدری احسن عباس صاحب ولوں، تاڑیاں والے بھائی۔ مہمان خصوصی جناب تشریف فرما، کھلاڑیاں دی بھرپور حوصلہ افزائی ہر پوائنٹ تے۔ واہ جی واہ جی، بسم اللہ ساڈے بھلوان جی۔ آؤ جی آؤ، بسم اللہ۔ کشتی دے بڑے پلیئر تے پلیئراں دے پتر جی، کشتی دے پلیئراں دے پتر۔ واہ جی واہ، خاندان پلیئراں دا۔ خدمت کرو جی ایہناں دی۔ ایہہ کشتی والے، کشتی والے۔ رانا علی رضا کبڈر تے جافی محمد ظہیر۔ واہ جی واہ۔ علی رضا شیر پنجاب، ضلع سیالکوٹ، نارووال، بلکہ پورے پنجاب چ کھلی گوگی دا بے تاج بادشاہ۔ اپنا پتر، اپنی دھرتی، اپنا پنڈ بھائی۔ چل بھائی رانا علی رضا۔ رانا جے سواد آئے گا نا، تے خود لے کے جاواں گا اک اک بندے کول انشاءاللہ۔ اوہ کتھے گئے بھائی؟ بھائی رفاقت وی نہیں لبھن ڈیا، بوٹا جنجوعہ صاحب نہیں لبھن ڈئے، احسان باجوہ صاحب، کتھے گئے نیں بندے ساڈے والے؟ چل بھائی رانا علی رضا۔ ہاں، صحیح، ریت بڑی ہوئی، بریک پئی ریت تے بڑی۔ چلو بھائی، رانا علی رضا نسب دے تے محمد ظہیر ڈکن دے۔ ٹیم اک پاسے انسپکٹر حبیب اللہ دی، دوجے پاسے شیر پنجاب رانا علی رضا کپتان خود کوڈی پا رہے ہیں۔ بہت اچھے، شاباش، واہ۔ واہ جی واہ۔ نس گیا جی، پوائنٹ آ گیا جی، رانا علی رضا، شاباش۔ بہت خوب جی، بہت اچھے۔ آ جا رانا، آ جا، شاباش۔ بھائی پاک نوں میرے گھر۔ بھاجی اپنا بچہ، اپنا پتر علاقے دا۔ آ جا، آ جا، شاباش۔ کدھروں دی آؤندے یار، مہماناں تے تنگ نہ کرو۔ بڑی خوش آمدید کہنے آں، ویلکم کہنے آں، جی آیاں نوں کہنے آں۔ اپنے معزز حوصلہ افزائی رانے علی رضا دی چوہدری احسن عباس صاحب ولوں جی۔ چلو بھئی شاباش۔ مٹھو کبڈر جی۔ اچھا جی۔ محمد بوٹا، جنرل کونسلر صاحب، اوہناں دی طرفوں خوش آمدید کہندے آں جی چوہدری یاسر عباس صاحب نوں، تشریف فرما سی۔ چلو بھئی مٹھو، شاباش، بہت اچھے۔ بہت خوب جی، نس گیا نوجوان، پوائنٹ لے گیا جی۔ صوبیدار صاحب اکرپور والے جی، اوہناں نوں وی خوش آمدید کہندے آں، تشریف فرما وی، خوش آمدید جی۔ چل بھئی بلیا۔ محمد بوٹا جنرل کونسلر جی، اوہناں دی طرفوں خوش آمدید، چوہدری حسن عباس صاحب اوہناں دی۔ اچھا جی، 20 روپے۔ چلو بھئی، چل بھئی پٹھان، پٹھان والے تے فیصل جپھے تے، شاباش۔ ہاں جی بھاجی۔ آ گری والا بھائی۔ چل اوئے بلیا۔ 500 روپیہ جی چوہدری حسن عباس صاحب ہر وارے تے، ہر پوائنٹ تے کھلاڑیاں دی حوصلہ افزائی کردے۔ شاباش جی، واہ واہ جناب، چل بھئی جوانا۔ بہت اچھا، بہت اچھا، بہت خوب، بہت خوب، شاباش، بہت خوب، تاڑیاں، تاڑیاں دعا نال۔ بہت خوب جی، بڑا سوہنا تے شاندار چلدا ہویا کبڈی دا میچ۔ حبیب اللہ انسپکٹر تے رانا علی رضا، اوہناں دیاں ٹیماں دے درمیان۔ لو جی، ایہہ جیہڑی شخصیت ہے، جیہڑی ہستی، ایہہ جیہڑا شاندار پلیئر، کوڈی پانا ایہدا ناں ہے۔ بھائی عباس صاحب، اوہناں دی طرفوں 100 روپیہ میرے واسطے جی، مہربانی، شکریہ جی۔ محمد سعید، پاکستان ریلوے کبڈی ٹیم the player جی، جیہڑے پاکستان دی کوڈی نوں جاندے نیں۔ ہاں جی، ٹھیک ہے بھاجی، ٹھیک ہے۔ چلو بھئی چلو۔ شوٹر گڈیاں، بیسٹ پلیئر۔ پھر کے سائیڈ سائیڈ پھر کھلونا نے۔ اے اشفاق، توں گل تے بیٹھا جو تے پھر کے۔ پتے اوہنوں حبیب اللہ نوں۔ شرافت گجر۔ سوں گیا۔ اوئے، ایتھے ہی ٹھیک ہے۔ ایتھے آئے گا۔ اوہنوں دس چھڈ بس۔ تے محمد عامر۔ بارے تے۔ شاباش۔ گجر تے عامر۔ ہتھ لگ گیا جی۔ چنڈو چنڈی جی۔ شاباش۔ بہت اچھے بھائی جوان۔ واہ بھائی واہ۔ اشفاق اوئے۔ اشفاق۔ چلو بھائی، شاباش جواناں، بہت اچھے۔ جی، اپنے آؤن والے نوجوان خوش آمدید کردے آں جی۔ بڑا شاندار جپھا دتا، پوائنٹ حاصل کیتا۔ تاڑیاں اک واری مار دو فیر، بڑا سوہنا جپھا دتا جی۔ ملک محمد سعید کبڈر۔ محمد بوٹا جنرل کونسلر صاحب، اوہناں دی طرفوں خوش آمدید جناب محترم بھائی احسن عباس صاحب۔ آ جا، آ جا شرافت، آ جا بھائی، آ جا۔ بڑا سوہنا جپھا کیتا جی، بڑا تگڑا جپھا کیتا۔ ملک محمد سعید صاحب، کبڈر، شرق پور شریف دی دھرتی، پاکستان ریلوے نال تعلق، بڑا تجربہ کار کبڈی دا پلیئر۔ چلو جی ملک صاحب، آ جا بھائی شرافت۔ واہ جی واہ۔ 500 روپیہ جی، 500۔ مہربانی، شکریہ۔ مہربانی، شکریہ۔ 100 روپیہ میرے واسطے شرافت، میں پلیئراں کولوں نہیں لیندا یار، مہربانی تہاڈا، شکریہ۔ چلو بھائی، چلو جی سعید صاحب۔ ایہہ ملک مشتاق، دنیا کبڈی دا بہت تگڑا پلیئر ہویا، اوہدا سگا بھتیجا ملک سعید جی۔ بہت اچھے، بہت اچھے۔ تاڑیاں، تاڑیاں۔ واپس آ جی۔ ملک سعید، پاکستان ریلوے کی، پورے پاکستان دا، ورلڈ دا بہت تگڑا پلیئر ہویا مرحوم جناب ملک مشتاق صاحب، اوہناں دا۔ شروع کرو جی۔ اوئے ہوئے، واہ جی واہ۔ واہ، بہت اچھا، بہت شاباش ملک سعید۔ بلے بلے، بلے بلے۔ ہائے ہائے۔ منہ تے، منہ تے تاڑیاں مارنیاں، جدوں مارنیاں نیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ سواد آ گیا ملک صاحب۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ملک سعید صاحب۔ تھک گئے نیں۔ واہ جی واہ۔ اج ریلوے والے انجن چ تیل پایا بھائی۔ شاباش۔ واہ جی واہ، ملک سعید نے تاڑیاں دی بڑی بڑی کبڈی کیتی، شاباش۔ بہت اچھے، بہت اچھے۔ اکرپور والے صوبیدار صاحب جی سامنے بیٹھے نیں، 500 دا نوٹ کھڑا کیتا جی۔ شابا ملک صاحب، ادھر جاؤ۔ صوبیدار صاحب، 500 روپیہ میں ادھر۔ ہر پھیرے، ہر پوائنٹ تے ملے گا جی۔ صوبیدار صاحب اکرپور والے، 500 روپیہ۔ ملک صاحب، ادھر وی آؤ۔ چوہدری احمد عباس صاحب بیٹھے نیں سٹیج تے بھائی۔ ہر پوائنٹ تے، ہر پھیرے 500 روپیہ وی نیٹ تے مارے۔ مہربانی بھاجی، بہت شکریہ، مہربانی۔ میرے واسطے 200 روپیہ۔ بھائی محمود باریا جی، ساڈے پرانے دوست، اوہناں دی طرفوں 200 روپیہ میرے واسطے، شکریہ جی۔ آ جاؤ ملک صاحب، اک واری تاڑیاں مارو ملک صاحب، سعید صاحب واسطے۔ بڑی چنگی کبڈی کھیڈی جی ملک مشتاق صاحب دی۔ 1000 روپیہ تاڑیاں دی مل پایا۔ ماشاءاللہ، بہت شکریہ جی۔ نہیں، نہیں، نہیں۔ بہت شکریہ۔ اوہ چنگا کردیاں، میں کدیاں کردیاں، تہانوں معلوم۔ تہاڈے کول نہیں حق بندا۔ ہاں جی، انسپکٹر حبیب اللہ صاحب، چوہدری غلام نبی صاحب، بھائی مشتاق صاحب، بھائی امانت صاحب، بھائی عباس صاحب، بھائی نعیم صاحب، اوہناں نوں خوش آمدید کہندے آں جی گراؤنڈ آمد تے۔ چلو بھائی، شاباش۔ اوئے اگوں پچھے ہو جا بھائی، رستہ چھڈ دو۔ حبیب اللہ انسپکٹر تے پٹھان، بڑا تگڑا جوڑ، بڑا تجربہ کار کبڈی دا پلیئر جی۔ شاباش، پٹھان چڑھ گئے۔ حبیب اللہ تے پٹھان، پٹھان چڑھ گئے جی۔ واہ جی واہ۔ جیویں پٹھان ٹرک تے بستر لاہ کے چھوڑدا۔ واہ جی واہ۔ جی حبیب اللہ، تاڑیاں مار دے پر حبیب اللہ واسطے۔ اکرپور والے صوبیدار صاحب بیٹھے ہوئے۔ پہلاں باجوہ صاحب کول لے 500 روپیہ، فیر سدھا گاہاں جا۔ جناب صوبیدار صاحب اکرپور والے، 1000 روپیہ جی اوہناں دی طرفوں۔ واہ جی واہ، بہت اچھے، بہت خوب۔ عالم انسپکٹر صاحب، کھلو جاؤ بھائی، کھلو جاؤ۔ بھاجی دوڑ گیا، دوڑ۔ انسپکٹر حبیب اللہ صاحب۔ واہ جی واہ، 1000 روپیہ چوہدری احسن عباس صاحب، اوہناں دی طرفوں انسپکٹر حبیب اللہ واسطے۔ ہر پوائنٹ تے، ہر جپھے تے، ہر کبڈی تے بھرپور حوصلہ افزائی۔ چلو بھائی، محمد نصیر کبڈر تے محمد ظہیر جاپھی، ریلوے تے واپڈا۔ چلو بھائی۔ ایہہ واپڈا جی، بتی آوے نہ آوے، بل 28 تریک نوں پہنچ جاندا اے۔ شاباش۔ واہ جی واہ، بہت اچھے۔ ایہہ محمد نصیر اے، محمد نصیر۔ بڑا سوہنا کبڈی دا شاندار پلیئر۔ اج آناوالی دی دھرتی تے اپنے جوہر کھاندا ہویا کبڈی دے۔ شاباش بھائی، واہ جی واہ، کردے ہوئے پیر، وجدیاں آئیاں دوڑاں۔ نصیر تے ظہیر، شاباش، شاباش۔ واہ جی واہ۔ کندھ کڈھی ہوئی جوان نے۔ آ پھڑو، شاباش جی۔ واہ جی واہ، بہت اچھے نصیر، شاباش۔ ہائے ہائے، کی چنگی ہون ڈئی اے، شاباش۔ نصیر نسدا نسدا فیر کھلوتا، سامنے آیا نہیں۔ بہت اچھے، تاڑیاں جی نصیر واسطے۔ بہت خوب جی، بہت خوب۔ محمد نصیر جی، واہ جی واہ۔ ہر پوائنٹ تے بے شمار انعامات چوہدری یاسر عباس صاحب ولوں۔ شاباش۔ شاباش مٹھو۔ بہت اچھے۔ شاباش۔ کیا بات ہے۔ دی کوشش، کئی واری جی لوانی پینی۔ بھج گئی اے۔ واہ جی واہ، بڑا سوہنا جپھا جی، بڑا شاندار جپھا۔ بڑا گیا جی جوان حبیب اللہ دی ٹیم دا۔ سلمان ورک، گوجرانوالہ، نوکری کردا جی پولیس وچ۔ پولیس دی ٹیم دا اہم ممبر، پہلی کولی نیشنل وچ بندا ہوندا نوجوان۔ تے محمد ابرار مبارک۔ ملک عباس صاحب جی تشریف فرما، چوہدری یاسر عباس صاحب دے نال جی، خوش آمدید کہندے، انہاں نوں ویلکم کہندے جی۔ ملک چوہدری افضل کھوکھر ایڈووکیٹ صاحب، انہاں نوں خوش آمدید کہندے، آ جاوے۔ چوہدری افضل کھوکھر ایڈووکیٹ صاحب جی، انہاں نوں خوش آمدید کہندے جی، مرحبا کہندے، ویلکم کہندے جی، آیاں نوں۔ چلو جی، سلمان ورک، چپ جی۔ آہندے نیں جی چپ کرو، چناں دی بال باہر آئی۔ کیویں؟ شاباش۔ تاڑیاں۔ شاباش۔ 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 سلمان۔ ہیلو۔ بہت سوہنی کبڈی کھیڈی دوواں نوجواناں نے۔ واہ جی واہ، کمال۔ اور سلمان ورک، دوواں نے بڑی چنگی کبڈی کھیڈی اے، جٹ وی بہت چنگی کبڈی کھیڈی دوواں نے۔ جا یار، تاڑیاں مارو، بڑا جان نکلنا۔ بڑی خوبصورت کبڈی کھیڈی دوواں پلیئراں نے۔ شاباش۔ چوہدری صوبیدار اختر صاحب، اختر پور والے صوبیدار صاحب، انہاں دی طرفوں برابر ہر پوائنٹ تے حوصلہ افزائی پلیئراں دی۔ ابرار عرف 12 کمیال جی، کردو شریف والا، سٹیج تے، شاباش۔ واہ جی واہ، بڑی عزت نال، بڑی محبت نال، بڑے پیار نال 1000 روپے دی تاڑیاں مار کے چوہدری آصف صاحب واسطے۔ واہ جی واہ، بڑے طاقتور سیاستدان، بڑا معتبر سیاستدان آ، امریکہ والیاں دے ناں جی، محمد بنتا کونسلر، انہاں دی طرفوں 1000 روپیہ۔ ہاں جی۔ ٹھیک ہے جی، اک منٹ۔ آؤ جی۔ ٹھیک ہے جی۔ محمد بنتا کونسلر جی۔ اوہی بنتا جی۔ ایہہ جوان نے پچھلی واری شرافت نے پھڑیا ای، اوہی یار فیر۔ سارے بڑی تاڑیاں مارو۔ چوہدری امجد منظور باجوہ جی، انہاں توں خوش ہو کے انہاں دے ناں تے چوہدری بوٹا کونسلر، انہاں دی طرفوں 1000 روپیہ میرے واسطے۔ محمد بوٹا کونسلر، انہاں دی طرفوں 1000 روپیہ۔ چلو جی شاباش، چلو جی کبڈی، شرافت گجر فیر اوسے نوجوان دے سامنے۔ بابا جی محمد اشفاق باجوہ صاحب، گدی نشین دربار عالیہ، تشریف فرما جی گراؤنڈ دے وچ۔ محمد رفاقت صاحب، چوہدری محمد رفاقت بھاریہ، اوہ وی تشریف فرما۔ چلو جی۔ بہت اچھے، کبڈی دا شہزادے۔ بہت اچھے، بہت اچھے۔ آ گیا، آ گیا، آ گیا۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ بہت اچھے۔ بہت اچھے جی۔ نس آیا نوجوان۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ واہ جی واہ۔ اپنے اپنے مہماناں نوں بابا جی محمد اشفاق باجوہ دی طرفوں خوش آمدید۔ چوہدری امجد علی باجوہ صاحب، اوہناں توں خوش ہو کے محمد بوٹا کونسلر جی 1000 روپیہ اوہناں نال کیتا، شکریہ، مہربانی۔ ٹھیک ہے جی۔ شاباش شرافت صاحب، صوبیدار صاحب اکرپور والے، 1000 روپیہ اوہناں دی طرفوں، بہت اچھے جی، شاباش۔ آ جا بھائی، کمال کر دتا بھائی۔ محمد بوٹا کونسلر جی، 500 روپیہ اوہدی طرفوں، 1000 روپیہ جی، 1000 روپیہ۔ چوہدری امجد علی باجوہ صاحب اوہناں توں خوش ہو کے 1000 روپیہ شرافت گجر دی حوصلہ افزائی۔ آ جا بھائی، چوہدری یاسر عباس صاحب تشریف فرما جی، 1000 روپیہ اوہناں دی طرفوں، بہت خوب۔ ہاں جی۔ ملک سعید کبڈی دی چس آ گئی، سواد آ گیا سی۔ بہت تگڑا۔ ایہہ کبڈی the player تے ملک مشتاق دا بھتیجا، جیہڑا پورے ورلڈ وچ پاکستان دا نام روشن کر چکیا جی۔ سعید جعفری۔ صوبیدار صاحب اکرپور والے، اوہ وی تشریف فرما جی۔ ہر پوائنٹ تے، ہر پھیرے دے پھیرے کھلاڑیاں دی حوصلہ افزائی کردے ہوئے۔ محترم جناب چوہدری احسن عباس صاحب بھرپور حوصلہ افزائی کردے ہوئے کھلاڑیاں دی ہر پھیرے، ہر پوائنٹ تے۔ ظہیر جعفری تے ملک سعید کبڈر، شاباش۔ سواد آ گیا۔ ایسا تاڑیاں۔ شاباش۔ بہت اچھا، بہت اچھا۔ شاباش۔ تاڑیاں بھائی، تاڑیاں۔ ادھر ہو یار۔ بڑی خوش آمدید چوہدری منظور صاحب، تاڑیاں وی اوہناں دا استقبال کرو۔ چلو جی، شاباش۔ واہ جی واہ، ملک سعید، واہ جی واہ، بہت اچھے، بہت اچھے۔ شاباش، چوہدری امجد منظور باجوہ، چوہدری ساجد منظور باجوہ، خوش آمدید جی۔ شاباش، ملک سعید واسطے بڑی تاڑیاں مار کے۔ بہت اچھے۔ چوہدری امجد منظور صاحب، خوش آمدید جی، ویلکم جی، جی آیاں نوں سٹیج تے۔ ملک صاحب، شاباش۔ صوبیدار صاحب۔ ہاں جی۔ صوبیدار صاحب۔ پچھو کوئی بندہ آکھے 100 والا کم ہویا۔ آ جی، آؤ ملکا۔ چوہدری امجد منظور صاحب، چوہدری ساجد منظور صاحب، اوہناں توں خوش ہو کے چوہدری بوٹا کونسلر، اوہناں ہزاراں ہزاراں دے نوٹ کھلاڑیاں نوں وی، سانوں وی دتے جی، شکریہ، مہربانی۔ ملک محمد سعید، واہ جی واہ، بہت اچھے، بڑی شاندار کبڈی کھیڈی جی۔ واہ بھئی واہ، 1000 روپیہ جی۔ جنہاں نوں ایہہ گراؤنڈ چنگی لگی، مہمان چنگے لگے، کبڈی چنگی لگی، اک واری دربار شریف دے ناں تے گھٹ کے تاڑیاں مار دیو۔ واہ جی واہ۔ چلو بھئی آ جاؤ۔ چوہدری امجد منظور صاحب، خوش آمدید جی، گراؤنڈ آمد تے ویلکم جی آیاں نوں۔ چل بھائی ابرار تے بٹان، شاباش، بہت اچھے، تاڑیاں بھئی تاڑیاں، شاباش، گرم ہو گئی کبڈی، بہت خوب۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، تاڑیاں مار دے اک واری۔ شاباش، واہ جی واہ۔ جندرا لا دتا ای، تالا لا دتا ای، لاک کر دتا ای۔ ابرار کبیار، کرتو شریف والا، چوہدری بوٹا کونسلر، 1000 روپیہ چوہدری امجد منظور توں خوش ہو کے۔ واہ جی واہ۔ بہترین جی، کبڈی دا ایہہ میچ چلدا ہویا۔ ابرار بہت خوب، بڑا سوہنا، بڑا جاندار تے شاندار جپھا کیتا کبڈی دے اس نوجوان پلیئر نے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ شکریہ جی، محمد بوٹا جنجوعہ صاحب، چوہدری امجد منظور باجوہ صاحب، چوہدری ساجد منظور باجوہ صاحب، گراؤنڈ آمد تے خوش آمدید کہنے آں، ویلکم کہنے آں، جی آیاں نوں کہنے آں۔ چلو جی انسپکٹر صاحب، ایتکاں بدلیا کم جی، دادا جاپھی گیا، تگڑا نصیر، شرفپور شریف والا، محمد نصیر عرف نصیرا سندھی، چمبڑ جان کا بھی اوہناں نوں۔ جپھا کرو تے جنے پیسے کہے گا لے کے دیاں گے، شاباش۔ اور واقف ہوئے۔ چوہدری رفاقت صاحب تشریف فرما، بھائی اشفاق باجوہ صاحب گدی نشین، اوہ وی تشریف فرما۔ بڑیاں ٹیماں۔ شاباش، شاباش۔ سلو تے نہیں ہوندا۔ چلو جی، شاباش۔ بہت خوب، شاباش۔ واہ جی واہ۔ نصیرا سندھی، انسپکٹر حبیب اللہ۔ چوہدری یاسر عباس صاحب نوں میرا خیال آیا، مہربانی، 500 روپیہ، مہربانی، شکریہ۔ چلو جی، اپنے بھائی جتنے ہوندے اوہناں کول لڑنا ہو، ٹیم کرو۔ چلو جی، شاباش۔ بہت بڑا سیاست دے آسمان تے چمکن والا ستارہ جی، بڑا معتبر ناں۔ چلو بھائی چلو، چوہدری غلام عباس صاحب، اوہناں دے فرزند ارجمند تشریف فرما۔ ہاں، للے نے 1000 روپیہ جی، بھائی اشفاق باجوہ صاحب اوہناں دی طرفوں، محمد بوٹا جنجوعہ اوہناں دی طرفوں، چوہدری امجد منظور اوہناں توں خوش ہو کے 1000 روپیہ۔ ہاں جی، صوبیدار صاحب۔ رانا علی رضا شیر پنجاب اپنا پتر، پورے پاکستان چ کھلی کوبی دا بے تاج بادشاہ، ایہدا کوئی جوڑ نہیں۔ اوہ کوبی تے اپنے علاقے دا اپنا پتر رانا، شاباش شیر پنجاب۔ چلو جی، آ جی انسپکٹر صاحب۔ واہ جی واہ، 1000 روپیہ چوہدری حسن عباس صاحب اوہناں دی طرفوں۔ چل بھائی علی، علی جے سواد آیا تے ریٹ ودھ جائے گا، شاباش۔ تے جے نہ آیا تے اگلے وی نکل جو کڈھا لینا۔ ہاں جی، بوٹا جنجوعہ صاحب، رفاقت صاحب۔ ہاں جی میر صاحب۔ آ جی۔ آ بچے، شاباش۔ رانا شیر پنجاب ساڈے نوجوان اگے پھس گیا جی۔ کیہڑا نوجوان؟ بہت اچھے، بہت خوب۔ واہ جی واہ۔ راہ ڈکی کھلوتا جی۔ چھکے جی پراں لا کے، طاقت دا، پاور the, مہارت دا۔ بڑا فرق دی تاڑیاں رانے علی واسطے۔ شیر پنجاب رانا علی، ایسے سرزمین دا، ایسے دھرتی دا ساڈا اپنا نوجوان۔ آ جا بھائی، آ جا، اسٹیج تے۔ چوہدری امجد منظور صاحب بیٹھے نیں بھائی پرلے پاسے، اوہناں کول جا پہلاں۔ چوہدری امجد منظور باجوہ صاحب، خوش آمدید کہنے آں، گراؤنڈ آمد، اوہناں نوں ویلکم کہنے آں، جی آیاں، ہاں جی۔ چوہدری امجد منظور، چوہدری ساجد منظور صاحب، خوش آمدید جی، آ جا بھائی، آ جا۔ چوہدری احسن عباس صاحب تشریف فرما اسٹیج تے جی۔ چوہدری صاحب، ایہنوں 500 دیو، اپنا بچہ، اوہ تاں لے لیا، ہور کسے دا نہیں لگنا۔ ایہہ ساڈا جے، تہاڈے حلقے دا بچہ جے، اپنا بھرا نے، مہربانی۔ باقی جو مرضی دئی جاؤ۔ شاباش، اودھر گیا، اودھر جا۔ کی ہویا؟ بھائی بوٹا جی، اوئے علی جا اودھر جا۔ چوہدری ساجد منظور باجوہ صاحب تشریف فرما، جا بھئی جا۔ محمد بوٹا کونسلر جنجوعہ صاحب، ایہہ اپنا بچہ جے۔ چوہدری ساجد منظور صاحب، 1000 نہیں گھٹنا، نہیں گھٹنا۔ 1000۔ چلو جی، مہربانی، شکریہ۔ چوہدری ساجد منظور باجوہ صاحب جی، چوہدری احسن عباس صاحب، ہر پلیئر نوں ہر پوائنٹ تے، ہر پھیرے دی بھرپور حوصلہ افزائی، انعامات توں نوازدے، نوٹاں دی بارش کردے، شاباش۔ چلو بھائی، شاباش۔ ظہیر تے نصیر تے پانی وی لے آؤ، شاباش۔ او شاباش۔ کٹو، مارو، ڈھیما مارو، سواد دا کم جی۔ ایس طرح ایمان والے، اٹھ کے آؤ، اٹھ کے۔ شاباش، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ اچھا بھائی، اک واری گھٹ کے تاڑی مارو تے جپھے دا سواد آئے گا۔ ایمانداری نال گھٹ کے تاڑی مارو۔ سلمان ورک تے ابرار۔ اج سلمان ورک لئی بہت مشکل جی ہوندا ہویا، کوبی دا میں بڑا ڈاہڈا جاپھی اوہناں دے سامنے۔ محمد ابرار عرف بالا کمیار، کیرتو شریف پنڈ۔ اوہناں دا ہی کیرتو دے نال شریف لایا، میں دل تے نہیں کردا بھئی تیرے آکھے من جانا، ٹھیک ہے بھائی۔ ہاں جی، ایہہ گل نہیں منن جاندی بھائی۔ چلو جی، شاباش، صحیح آ گیا۔ چوہدری احسن عباس صاحب، حلقہ NA 74 74، شاباش۔ امیدوار قومی اسمبلی، شاباش۔ بہت ناں جی پاکستان دی سیاست چ اوہناں دے واضح محترم دا۔ چلو بھائی۔ او، زندہ باد۔ ایتھے، ایتھے، شاباش۔ تاڑیاں مارو، تاڑیاں نہیں مار سکدے۔ بہت اچھے، بہت اچھے۔ بھائی اشفاق باجوہ صاحب، بابا جی، ویلکم جی۔ ایتھے۔ شاباش۔ واہ، ایہہ شیو کرن لگے ہو؟ شاباش، شاباش، بہت اچھے۔ واہ۔ تاڑیاں مار کے، تاڑیاں۔ بلے، بلے، بلے۔ بعد چ ملیو نا، ایتھے بہہ جاؤ۔ بہہ جاؤ، بہہ جاؤ، کوڈی نہ بہہ جاؤ، کوڈی نہ بہہ جاؤ۔ چودھری، شاباش، شاباش، غلام عباس صاحب۔ محمد بوٹا جنجرا۔ ایہہ بڑیاں تگڑیاں کوڈیاں نیں، بہہ جاؤ، بہہ جاؤ۔ بہت تگڑیاں کوڈیاں، آخری کوڈیاں، پہلاں کام کرو۔ رانے علی ہوراں دی آخری کوڈی۔ کجھ نہیں ہویا، کجھ نہیں ہویا۔ کجھ نہیں ہویا۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ جاؤ۔ چودھری منظور باجوہ صاحب تشریف فرما نیں۔ محمد بوٹا جنجرا صاحب، اوہناں نے بڑے بڑے۔ ہتھ لگ گیا جی۔ واہ جی واہ۔ دیکھ لا انسپکٹر، تے ملک شہید، تاڑیاں ماری میرے کوڈی کراواں جی، بابا جی، بابا جی، بابا جی۔ یار، بڑی تیری لے گئی اے ہن۔ یار۔ ملک محمد سعید انسپکٹر جی، جی بابا جی۔ صوبیدار صاحب دی طرفوں 2000 روپے دے۔ شاباش ملک سعید۔ صوبیدار صاحب، اوہناں دی طرفوں 2000 روپیہ۔ ٹھیک ہے بھائی۔ چودھری ساجد منظور باجوہ صاحب، چودھری امجد منظور باجوہ صاحب۔ بھاجی، آ تسی پھیلن دے رانے والے جی، اپنا بچہ بنا۔ اوہ دو اکو پاسے دے کٹو آ۔ انسپکٹر صاحب آ جاؤ۔ چلو جی، کوڈی پوا لو جی۔ چودھری احسن عباس صاحب تشریف فرما نیں۔ آ جی، آ انسپکٹر صاحب۔ آ جی۔ 3000 روپیہ چودھری احسن عباس صاحب، 3000 روپیہ انسپکٹر اللہ واسطے۔ واہ جی واہ، کمال کر دتا جی، بڑی حوصلہ افزائی، شاباش۔ بہت اچھے جی، بہت اچھے۔ سچی گل اے، چودھری غلام عباس صاحب دے ہی آپی فین، اوہناں دی سیاست تے اوہناں دا مدبرانہ سوچ، سمجھ گئے؟ بہت خوب جی، بہت اچھے، شاباش۔ بڑی دیر تک اوہناں پارٹی میں۔ چلو جی، شاباش۔ کوڈی اودھر نہیں، ایدھر پینی اے، رانے علی دی کوڈی پینی اے، شیر پنجاب دی کوڈی پینی اے، رانے علی لگا بھی۔ ایدھر ریفری صاحب، ایدھر۔ کس طرح منڈا جی؟ ہاں، تاڑیاں مارو، کٹ کے تاڑیاں۔ واہ جی واہ۔ ریفری صاحب، ایہناں نوں پیسے وی لگنے چاہیدے نیں۔ بھاجی، آہ کندھ ڈھاہ دیو، کرو مہربانی۔ حافظ خوشنود علی صاحب میرے پہلے یار سجن، ایہناں نوں ذرا بٹھا دیو۔ ہاں جی، حافظ خوشنود علی عرف حافظ نودی، شاباش۔ کھلو جا بھائی علی، بھائی محمود بالیا اوہناں دی طرفوں 3000 روپے، تاڑیاں مارو۔ بھائی محمود بالیا اوہناں دی طرفوں 3000 روپیہ رانے علی دی کوڈی تے۔ تن ایدھروں ملے گا تے تن سٹیج توں وی لے کے جاواں گے۔ اودھروں توں آپ ہی لینے جا کے۔ شاباش۔ آؤ جی، آؤ۔ 3000 روپیہ بھائی محمود بالیا اوہناں دی طرفوں رانے علی دی کوڈی تے۔ چلو جی۔ رانا علی رضا، فخرِ سیالکوٹ تے نارووال، شیرِ پنجاب دا لقب ملیا۔ جی جوانا، کھلی کوڈی دا بے تاج بادشاہ، بڑا ڈاڈھا جاپھی اگے۔ ابرار جنہے دو جپھے بڑے بڑے تگڑے کیتے۔ سلمان ورک نوں اک واری، دو واری، واہ جی واہ۔ چل بھائی جوانا، پتہ لگے گا۔ کوئی بندہ پیر نوں خراب کرن دی کوشش نہ کرے بھئی۔ کوڈی ہو گئے، روزے توں بعد وی کوڈی ہو گئی انشاءاللہ۔ ترابیاں دا، شاباش۔ چلو بھائی۔ ہن کجھ سوچو، اذان ہون والی اے، لاگے لاؤ کم۔ چل بھائی رانا علی ذرا۔ رانا علی رضا ہتھ لگ گیا، ابرار چڑھ گیا، رانا علی رضا تے ابرار۔ اوئے ہوئے، شاباش۔ جی ہاں۔ رانا علی رضا، 12:50۔ بہت تاڑیاں۔ بلے۔ سواد آ گیا۔ اوئے ہوئے، بہت شاباش۔ رانا دھیان نال بھائی، شابا رانا، رانا علی رضا، ابرار، شابا ابرار، دھیان نال۔ جی شیر پنجاب۔ آؤ بھائی محمود صاحب، بھائی صاحب، انہاں دی طرفوں 3000 روپیہ ادھر آیا ساڈے کول۔ آ جا، آ جا۔ 3000 روپیہ بھائی محمود، بھائی صاحب، انہاں دی طرفوں۔ آ جا، آ جا، 3000، اے عید دا وچ ملے گا۔ بھائی محمود صاحب ادھر آ جاؤ، بھائی محمود صاحب ادھر آؤ۔ شاباش، 3000 روپیہ۔ باپ رے، باپ رے، اپنے پتر نوں 3000 روپیہ تے نوازیا جی، چودھری حیدر عباس صاحب نے، تاڑیاں۔ بہت خوب جی۔ ہاں جی، ودھ دوڑ لا۔ ہاں جی۔ عمران، کی حکم ہے؟ عمران۔ اوہ ٹائم ہو گیا۔ کبڈی ہو۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ شکریہ جی، چودھری حیدر عباس صاحب، تہاڈی تشریف آوری دا، جس طرح تہاڈا اس کبڈی دے میدان وچ اہم شکریہ۔